میں تے کہیا وی کمل آیا۔ نہیں، اوہ کسے نے دسیا اے ایہنوں۔ مینوں کسے نے ایمن نے دسیا، اوہنے کہ یار بیکری چ کسے نوں گال کردی، اوہنے پچھیا گیا وی ایمن دا کی ٹائم ٹیبل اے اتھے، کی کردا اے؟ اوہنے کہیا صبح اٹھیندا اے، موبائل چلانا اے، مڑ سوں جاندا اے، مڑ اٹھیندا اے، مڑ 5 منٹ موبائل چلاندا اے، مڑ سوں جاندا اے۔ میرا ناں لیا چودھری؟ نہیں، تیرا ناں نہیں لیا۔ اوئے ناں نہیں لیا یار، مینوں کسے بندے نے دسیا۔ ایمن موبائل چلاندا، میرے نال چلا یا نہ چلا، مینوں تیرے موبائل چلان نال کی ٹینشن؟ میں تیرا ناں، نہ اوہنے تیرا ناں لیا ای، تے نہ تے میں صرف ساریاں کوں پچھیا اے کہ کنے شکایت لائی اے؟ ڈوگر نے بہن کی کیتی ہونی مڑ۔ ڈوگر تاں میں کال کیتی، اوہنے کہیا، "سعد جی، جیہڑا کتھے ہو؟" میں کہیا، "میں بیکری ہیگا۔" اوہنے کہیا، "یار، منڈا اتے بھیج کے احمد نوں تے ٹھا لیا۔" میں کہیا، "اچھا جی۔" میں اوہنے کہیا تینوں ٹھاون جاندا اے، ہر بندہ تیرے توں ڈردا اے کہ میں خوف رکھی لوکاں بندیاں دا یار، کمال والی گل اے۔ کم چیک کر بندے دے یار۔ نہیں، تھانے جا کے تینوں بلا رہے نیں دکان۔ ایہنے مینوں آواز ماری تے میں اوسے ٹائم ٹھیک پیا۔ چلو اینا ہی کافی ہے، جیہڑا وی ملیا اوہ کچھ نہ کچھ جیونا سکھا گیا۔ سانوں تے جدوں کال کردا اسی ٹھا دئی دا وا۔ ہن اگلی گل چودھری تینوں آپدے کولوں کر دیوے تے اسی وی کچھ کہہ نہیں سکدے۔ نہیں، نہیں، ویسے تینوں گل کردا پیا جدوں نہیں، ہر بندہ تینوں ٹھاندا تے ہر بندہ نہ کیتی تے مڑ دس نا۔ آپاں تانوں اوہ دن گیا چابیاں۔ میلے دے دناں چ اوہنے مینوں کہیا، "یار، احمد رات نوں پتہ نہیں کی کردا رہندا اے۔ آ روزی دے اڈے تے بیٹھا۔" میں کہیا، "اوہدا کی قصور اے؟" اور رات نوں ساری رات اوتھے ڈبے بناندا رہندا، پونڈ لیندا رہندا۔ میں کہیا، "سووے کیہڑے ٹائم؟" گل تاں ایہہ نہیں کہندا کہ ایہنے چوری چکی۔ مینوں کوئی لوڑ تھانے جا کے میں یار میری شکایت کیوں لائی اے؟ یار، تیری شکایت مینوں ایہہ بندے دسیا، اوہنے کہیا کسے بندے نوں اوہنے کال کیتی اے، اوہنے دسیا کہ ساری رات موبائل چلاندا ہیگا۔ نہیں۔ میں آپدا کم نہیں کردا۔ میں تہانوں آپدی ذمہ داری نال کم نہیں کردا، فیر آئی گئے۔ پچھیا، صرف ڈوگر رہ گیا، ڈوگر کوں پچھ لیسے کنے جھکی کیتی اے۔ گائز، ایہہ بندے دا مسئلہ بن گیا ہیگا، مسئلہ حل کرن دی کوشش کرو، کیونکہ اس بندے دی شکایت لاتی کسے بندے نے، تے لہٰذا بندہ لبھ شکایت وی لائی اے چھلے دی۔ ایہہ کیہڑا لائیو اے؟ لائیو اے، دنیا دیکھ رہی ہے۔ اچھا۔ سوری بھائی جان، چھلا نہیں مروایا ایہنے۔ یار مولوی ہور غلط گل کر۔ او یار، لائیو اے واقعی؟ او کنڈی کھول ماما۔ ہن کہہ دیندے لے۔ ہن دوبارہ ماری دے۔ کنڈی کھول ماما اے۔ او طارق۔ میں دہی چکن آیا، توں کنڈی لاتی۔ انہوں نے آپ بھجدا کدھر پیا اے؟ ہائی گائز، کیسے ہو؟ امید کرتے ہیں کہ آپ بالکل ٹھیک ہوں گے۔ میں ہاں تہاڈا اپنا ویر میاں خان حلوائی۔ ساجی، پنجاب توں۔ ایہہ 19 سیکنڈ کال ہوئی اے۔ اچھا، اچھا، ہاں، 19 سیکنڈ۔ اوہنے کہیا جی، ساجی کتھے ہو؟ ہاں، میں کہیا میں کارخانے ہیگا۔ کہندا، "یار، احمد نوں ٹھا دے۔" میں کہیا، "ٹھیک ہے جی،" تے کال کٹ تی۔ ہائے گائز، اسکرین پر ڈبل ٹیپ کریں، ڈبل کلک کریں اور چینل پر سبسکرائب کریں اور لائک کریں۔ اور ریڈ تھم، لائک تے بٹن لائک اور کمنٹ کر دیو۔ تے ہائے گائز۔ ہائے گائز، ڈبل ٹیپ کریں، ڈبل ٹیپ۔ ایہنوں ٹک ٹاک بند کرنی پیندی اے۔ ایہنوں ٹک ٹاک بند کرنی پیندی۔ اوہ یوٹیوب ہے بھائی۔ نہیں، ایہہ ٹک ٹاک چل نہیں، ایہہ ٹک ٹاک چل رہی۔ ایہہ ایہدے آپشن پٹھے نیں۔ ایتھوں وی چلے تے کینسل کر دئیے نا، موبائل بند وی کر دئیے تے چلدا رہندا اے۔ اچھا۔ ہائے گائز، ڈبل ٹیپ کریں، ڈبل ٹیپ، لائک کریں، چینل سبسکرائب کریں۔ لائیو بیٹھنے کا بالکل آسان طریقہ، 50 سبسکرائبر کمپلیٹ کریں اور چینل ویریفائی کریں اور لائیو بیٹھ کے انجوائے کریں۔ Thank you so much, guys. Hi guys. تسی نہیں آندے میرے لئی۔ کیوں؟ کی وجہ؟ ایڈ کرو گے تے آواں گا۔ کیتا تاں جی اگے۔ اوہ دوجے موبائل تے کیتا سی۔ ہائے گائز۔ I D تاں اوہی آنا چاہیدا۔ I D کیہڑی میں چینج کیتی؟ فیر اوہی یار۔ ہائی گائز، ڈبل ٹیپ، ڈبل ٹیپ کریں، ڈبل ٹیپ کریں۔ نہیں۔ اوہ کتھے وڑ گیا؟ ایہنوں بس۔ اورے لیا نا، اک منٹ۔ میں لائک کیتا۔ Hi guys. دیکھو جی، ماشاءاللہ ساڈی پھٹی جیہڑی اوہ تیار ہے۔ ہائی گائز، ڈبل ٹیپ کریں، ڈبل ٹیپ، لائک کریں۔ سچ، میسج موسج تاں آندے نہیں پئے تہاڈے لئی۔ ہاں جی؟ میسج موسج تاں آندے نہیں پئے۔ میسج؟ میسج آندے نیں۔ Hi guys. اوہ آئی مولوی دی تسبیح۔ کیہڑے مولوی؟ اوہ ویکھ میری۔ ہائی گائز، ڈبل ٹیپ کریں، ڈبل ٹیپ کریں، لائک کریں، کمنٹ کریں۔ Hi guys. Hi guys. Hi guys. Double tape کریں، لائک کریں، thank you so much, subscribe کریں، کمنٹ کریں، کمنٹ، بہت سارا شکریہ۔ لائیو بیٹھنے کا بالکل آسان طریقہ۔ Hi guys. Live بیٹھنے کا بالکل آسان طریقہ، 50 سبسکرائبر کمپلیٹ کریں اور چینل ویریفائی کریں اور لائیو بیٹھ کے انجوائے کریں اور ٹائم واچ کریں۔ بہت سارا شکریہ میرے ویر بھراواں دا جیہڑے سانوں لائک کردے، کمنٹ کردے آ تے ڈبل ٹیپ کرتے جائیں۔ ڈبل ٹیپ کریں، ڈبل ٹیپ۔ Hi guys. Song تاں لا دے کوئی اچھا جیہا۔ Hi guys. تینوں کیہڑا کوئی ویکھ رہیا؟ صرف میں ہی کلا بیٹھا سی۔ جیہڑی دنیا بھر کمنٹ نہیں کر رہے تے اک الگ بات ہے، باقی لوک کنے دیکھ رہے۔ 10 بندے۔ ہائی گائز، ڈبل ٹیپ کریں، ڈبل ٹیپ کریں، لائک کریں اور کمنٹ کریں۔ بہت سارا شکریہ میرے ویر بھراواں دا۔ اور چینل ویریفائی کریں اور لائیو بیٹھیں اور 50 سبسکرائبر کمپلیٹ کریں گے تو لائیو بیٹھ سکتے ہیں۔ جس کے 50 سبسکرائبر کمپلیٹ نہیں ہے، وہ بندہ لائیو نہیں بیٹھ سکتا۔ چینل کا جلدی جلدی ہمیں کمنٹ کر لیں۔ بہت سارا شکریہ۔ چینل کا کوئی بھی مسئلہ ہو تو ہمارے ساتھ رابطہ کریں۔ یوٹیوب سے اگر کمنٹ نہیں آتے یا کوئی ویڈیو گروتھ نہیں کرتی تو کسی بھی حوالے سے ہمارے ساتھ رابطہ کر کے، کمنٹ کر کے اپنا مسئلہ حل کروا سکتے ہیں۔ Hi guys. کسے نے بڑا سوہنا لکھیا ہے کہ جتے نہیں تاں ہارے وی نہیں، چنگے نہیں تاں ماڑے وی نہیں۔ کھا لے رس گلہ، کھا لے۔ چلو اینا ہی کافی ہے، جیہڑا وی ملیا اوہ کچھ نہ کچھ کھا لے، ایداں نہیں کھا لے۔ چلیے رس کڈھنے۔ رس گلہ کھا لے، میں کہیا۔ کسے نے بڑا سوہنا لکھیا ہے کہ جتے نہیں تاں ہارے وی نہیں، چنگے نہیں تاں ماڑے وی نہیں۔ بڑا سوہنا لکھیا ہے کہ جتے نہیں تاں ہارے وی نہیں، چنگے نہیں تاں ماڑے وی نہیں۔ کوئی ہسا گیا، کوئی رلا گیا۔ چلو اینا ہی کافی ہے، جیہڑا وی ملیا اوہ کچھ نہ کچھ نواں سکھا گیا۔ کسے نے بڑا سوہنا لکھیا ہے کہ جتے نہیں تاں ہارے وی نہیں، چنگے نہیں تاں ماڑے وی نہیں، کوئی ہسا گیا، کوئی رلا گیا۔ Hi guys. اینا ہی کافی ہے، جیہڑا وی ڈبل ٹیپ کریں، لائک کریں، بہت سارا شکریہ۔